کیہڑے لفظاں نال میں پچھ سکداں، کیویں یاد غریب دی آئی ای۔ ایہہ اپنے آپ خیال آ رہی، کسے ذہن تے ٹھوکر لائی ای۔ توں تاں بھل گیا ہائیں مسکیناں نوں، اج کیں چا یاد دیوائی ای۔ تیرے قدماں دی او خاک جاواں، چنگی درد دے نال نبھائی ای۔ اگے بہوں پیا کیتا اے مگر تہاڈے، ہن امن حرام نہیں کرنا۔ چٹا دینہہ تک اے ہن ذکر تہاڈا، کدی ڈھلدی شام نہیں کرنا۔ میں پاگل ہاں میرے جذبیاں دا، جداں تیں احترام نہیں کرنا۔ تینوں دنیا رستم مرشد من لے، میں بشر سلام نہیں کرنا۔ کہ بھکھے رج وی پون تاں بھکھے ہی رہندن، گل بات بدل نہیں ویندی۔ چنگے کپڑے پا کے شودیاں دی اوقات بدل نہیں ویندی۔ تے بیلی ٹھگیاں کرن تاں دکھ لگدا ہے، کائنات بدل نہیں ویندی۔ پٹا سونے دا کتے دے گل اچ پائیے، اوہدی ذات بدل نہیں ویندی۔ کہ ہووی آپ نوں غرض تاں کملیاں نوں ہر گل سمجھا نوں لیندا۔ مجبور دا شغل شریکاں اچ سرعام بنا نوں لیندا۔ ہویوں مالک رستم مرضیاں دا، کیتے قول بھلا نوں لیندا۔ تینوں سجن قرآن وی کجھ نہیں آہدا، بنے بھیڑ تاں چا نوں لیندا۔ تینوں بیلی آہدیاں شرم آندا ہے، چنگا بیلیاں آلا کھاتا ای۔ تیرے مگر جہان وی سارے ہا، دتے بدلے وچ جگ راتا ای۔ تے ونج تاڑ کو ہور شکار نواں، میں ہونا یار سیاتا ای۔ تیں سب تے وت اعتبار کراں، بیدار نوں پاگل جاتا ای۔ توں سجن جے ماریں ست بسم اللہ، بھلا انج کوئی ہری ہوئی دھاڑ آں۔ ابرار نہ پچھ خودداریاں توں، اسی فرش چوں ڈھیر پہاڑ آں۔ انجے چپ کیتی وتی اے وکھری گل اے، نہیں تاں سہ جئی ڈھول کراڑ آں۔ ہکا تین جھک پایاں کے جاتے سارے ملک دی ڈھول لتاڑ آں۔ کیوں نپی آئی بانہہ اساں کملیاں دی، تینوں ڈھیر کناں دا ڈر ہا۔ نکی سوچ دا توں انسان ایں، تیرے ذہن اچ مال تے زر ہا۔ جداں دتا آئی میہݨا غربت دا، پیا ادن دا زلفی مارا۔ ایہو دل آلا بھاڑا ای قسم خدا دی، نہیں تاں تیرا کو پانی اچ گارا۔ چپ رہن دے جے اسی چپ آں، کولوں لگ نہیں لڈیاں پا کے۔ چتو کدی وی جنا نہیں بن سکدا، بندے پنج ست نال رلا کے۔ تیری نسل دا تل میں جاندا ہاں، رہسی ہک دن سچ کروا کے۔ میں قاسم آں یاد رکھیں، بھگتا اسے متھا لا کے۔ راہگیر سیاپ نہیں ہو سکیا، تینوں بھل کے یار بلایا ہے۔ راہگیر سیاپ نہیں ہو سکیا، تینوں بھل کے یار بلایا ہے۔ تیاں وانگوں ہا تیری شکل دا ہا، جس میں انسان بھلایا ہے۔ اللہ واسطے مینوں معاف کریں، جیڑھا میں تیرا وقت ونجایا ہے۔ کوئی مخلص سجن حیات دا ہا، جس اس حد تائیں اپڑایا ہے۔ اگے سجن نہ رہے، ہن توں وی جاویں، ونجے میسم کیڑھے پاسے۔ انہاں سکھ لٹ لئے، تیں سنگ لٹ لئے، دیوے مینوں کون دلاسے۔ اوئے او تاں سنگ دے لا، توں ترس چا کر، دے ملک دے منہ نہ ہاسے۔ اوئے غربت جیڈی توں تنگ آئی ایں، اسی ایڈے ہی ماڑے ناسے۔ میتھوں وکھریاں تین کوئی جاندا ہا، تیرا میں بندے بھرم بنایا۔ گلاں سن کے سارے ملک دیاں، تینوں وت وی نال ٹرایا۔ اج میرے کان بلاں بن گیاں، تیتھے بخت جے تھوڑا آیا۔ توں تاں ڈھونڈیں ارشد لبھنا ہی نہیں، جداں منہ دے بھار وگایا۔ ماں پیو نوں ڈھاک تے چاون دا، دتا اج تائیں اجر کسے نہیں۔ ماں پیو نوں ڈھاک تے چاون دا، دتا اج تائیں اجر کسے نہیں۔ کھلے لڑدن پتر جداداں تے، کیتا کول تائیں صبر کسے نہیں۔ جمی ڈب مشتاق مزاراں تے، لئی بھیں کے خبر کسے نہیں۔ سنگے مر مر لگ لیٹرین تے گئی، لتی پیو دی قبر کسے نہیں۔ کہ میں وی سیدیاں توں کیتی وطنا، تیرے چہرے دی سجن عکاسی۔ سنگ رل کے میریاں دشمناں دے، ودا چلدا ایں چال سیاسی۔ تینوں بھولے میریاں قدماں تے، اے کملا مخلص ڈھاسی۔ توبہ توبہ انج نہیں ہو سکدا، بھاویں کلی دا ککھ نہ راہسی۔ جینوں ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ جیڑھا جان کے رسے رسن دا ہاڑا، اوہنوں رستم پایا وت نہیں۔ جینوں سدے دل دی نہہ دا حاکم، اوہدا حکم ولایا وت نہیں۔ تنگ پے کے بھویں سونا ہی سٹیا اے، جداں سٹیا اے چایا وت نہیں۔ ڈھڈ بھرے سجن تاں پھٹ گیا ہیں، سن نال رلا نوں سگیا۔ بھل گیا ہیں بھکھیاں ویلیاں دے، بیلی کول بہا نوں سگیا۔ گل یوسف کرنی پے گئی اے، راٹھا وانگ نبھا نوں سگیا۔ لتاں توں وی مارن لگ پیا ہیں، رج سجن پچا نوں سگیا۔ سنگ لے کے کجھ کم ظرفاں نوں، ویلا بھوئیں تے بھار بنائی وتنا اے۔ انہاں کوئی نوں پیڑ اچ کنڈ کجنی، جیڑھے توں پنج مار بنائی وتنا اے۔ سانوں ساڑن واسطے رستم جھایا، جیڑھے گل دے ہار بنائی وتنا اے۔ بھیڑے اساں ایہو جہے نوکر نہ رکھدے، جیڑھے توں سردار بنائی وتنا اے۔ سکے ٹکر دے ٹل تے گل پیا کرنا، اساں مکھن دے پلے ہوئے کوئی نہ۔ اسی چپ آں اپنی عزت دے پاروں، تیرے بخت توں چلے ہوئے کوئی نہ۔ سانوں ازل توں ٹیک خدا دی اے، سنگ ملک دے رلے ہوئے کوئی نہ۔ تیرے جیہے کم ظرف توں ڈھہہ ونجیے، ایڈے رستم گلے ہوئے کوئی نہ۔ تیرا فوٹو چھکنے حسن دا شاہ، ذرا میدر ویکھ کے ہسیں۔ چنگا لگدا ایں تائیں تیرے پیر نپینا، اے گل نہ ملک نوں دسیں۔ تے ساتھوں چا کے سانول تیر نگاہیں دے، نہ ہور کسے تے کسیں۔ ساڈی دنیا فین اے رستم جھایا، تیرے فین ہو گئے اسیں۔ ہو گئے ہن، پر میں اے نہیں آہدا زندگی دے ختم سواد ہو گئے۔ وڈے جگریاں آلے اے نہیں آہدے، ہائے کے بنسی برباد ہو گئے۔ ہر پاسیوں سیفی داد آندی، اسی ایندے قابل داد ہو گئے۔ بیلی ایندے سبق سکھا گئے ہن، شاگرد ہاسے استاد ہو گئے۔ جداں جرات وی رہی نہیں ہڈیاں وچ، دھکے جھلن دے ویلے ہی مک گئے۔ جیباں گھس کے پھٹ گئیاں شوق دیاں، وچوں سنگت دے دھیلے ہی مک گئے۔ جیہڑے لگدے آن ساڈیاں اودراں وچ، او منڈیاں میلے ہی مک گئے۔ لدھے آن حیات سواد دے موسم، افسوس سویلے ہی مک گئے۔ کے گزر سنائیں میری زندگی دے، سرمائے دے قابل غم ہن۔ میرے نجمی مان تے جذبیاں دے، سٹے سجناں ساڑ الم ہن۔ ہنجواں دے قافلے پلکاں تے، گھتی رکھدے راہ شر دم ہن۔ بندے گال کے زندگی بندیاں دی، پچھے آہدن رب دے کم ہن۔ بختاں دی نرم گھگوٹی وچ سالا سکھ پئے دینی لوری۔ کمزوراں نال مناسب نوں منہ کھوئی تے سینہ زوری۔ سچا توں وی ایں، تیرے شہر دے پاسے میں دل جے رکھدا اے ٹوری۔ شالا درد کسے دے ہتھ نہ آوے، انسان دی کائی کمزوری۔ تیری جھوٹی محبت توں رج پج گیاں، تیرے مٹھڑے بلارے دی کائی لوڑ نہیں۔ جگ تے اللہ سوا کوئی کسے دا وی نہیں، تیرے وقتی سہارے دی کائی لوڑ نہیں۔ اپنی کلی توں واراں تیرے کئی محل، تیرے اچے چبارے دی کائی لوڑ نہیں۔ دوستا، ہن میں اپنا سجن آپ ہاں، تیرے سانگے ادھارے دی کائی لوڑ نہیں۔ توں آکھیا ہا میں سر دیساں، وت یکدم کے بنیوئی۔ میں مل پیساں تیرے دھکیاں دا، مین لالچ یار دی توئی۔ کسے کیتی بھاویں نہ کیتی، تیری کرسی اے پئے دل جوئی۔ جداں دم دا دم یاسین آ بچیا، ہتھ جان کے چھوڑ دتوئی۔ مولا نفرت ہو گئی اے جیون توں، آباد رکھیں کائنات اپنی۔ نہیں شکوہ سجن دی تلخیاں تے، دھوکا دے گئی گول نوں ذات اپنی۔ بندہ نکھڑ کے اکثر مردا نہیں، پر راہندی نہیں او گل بات اپنی۔ جیہدے باجھ نہ اکھیوں کجھ دسدا، اسے آکھیا ویکھ اوقات اپنی۔ تیرے وقتی سنگت دے آسرے تے چا ملک دے بھارے گئے آں۔ تینوں نفعیاں نال رجائی رکھیا اے، جھلی آپ کسارے گئے آں۔ ہاسے کملے ریت دے آریاں تے، گھتی درد چبارے گئے آں۔ ہائیں کائی تے سمجھی ہیرا رکھیا اے، اسے بھول اچ مارے گئے آں۔ تیری قربت راس غریب نوں نہیں، فرقت وی جر نہ سکدا۔ تینوں غیراں اچ ویکھ کے دکھ لگدا اے، ایویں کول تاں پھر نہ سکدا۔ احسان جناب دے اتنے ہن، لاہ زندگی بھر نہ سکدا۔ تینوں یاد رکھاں یا بھل جاواں، دل فیصلہ کر نہیں سکدا۔ میتھوں ودھ کوئی پچھلے پہرے دا ہمدرد تاں سامنے لایا۔ جیہڑا دیوی لٹک جوانی دی او مرد تاں سامنے لایا۔ میرے وانگوں نوکری دیون آلا لبھی فرد تاں سامنے لایا۔ توں جے آہنا ایں تیرے جیہے درد ہزاراں ہن، ہک درد تاں سامنے لایا۔ کم ظرف انسان نوں سنگت دا قاعدہ، پہلی گل اے پڑھنا ہی نہیں چاہیدا۔ کم ظرف انسان نوں سنگت دا قاعدہ، پہلی گل اے پڑھنا ہی نہیں چاہیدا۔ کسے راٹھ نوں مگر بے لجیاں دے، بلے مچ اچ وڑنا ہی نہیں چاہیدا۔ جداں مندا ایں ضد شیطانی فعل اے، وت ضد تے اڑنا ہی نہیں چاہیدا۔ صلح کرنی ہووے رشتے دے کے، وت رستم لڑنا ہی نہیں چاہیدا۔ تین کڈھ کے اوکھیاں پہراں چوں، ہا ہس کے لایا ہاں نالے۔ چچلاندی تیری زندگی نوں، دتے ساہ ہن اپنیاں ساہاں نالے۔ تے ہن موساں نال مقابلے کردا ایں، اے بخت دی عارضی چھاں نالے۔ توں وی چودھری جازی بن گیا ایں، ناں لا کے ساڈے ناں نالے۔ او وقت وی ڈٹھا اے چن سجناں دا، ساڈا سر نہ چاونا بانہہ توں۔ کیوں رب دی ذات دا کرم ونجائیے، کجھ گھٹ نہیں گزری شاں توں۔ کسے جرم دی شک نہیں شامت ہے، ہویا جرم وی یار اساں توں۔ اوہدے جیندیاں ویکھ خدا دے کم ہن، کلھا ٹپنا سگویاں راہ توں۔ جدے ہن ونج لائیاں نی وسدا تاں ہوسیں، ساڈی بدنصیبی تے ہسدا تاں ہوسیں۔ میں وی کہیں دی زندگی نوں برباد کیتا ہے، توں ہس ہس کے لوکاں نوں دسدا تاں ہوسیں۔ بیلی جدن دا بنیا ایں ثابت کر، تینوں کہیں دے ڈنگیا ہووے۔ لالچ دے رنگ اے سانگیاں نوں کہیں موڑ تے رنگیا ہووے۔ تینوں اپنی اوکھ دی سولی تے کدی آکھ چا ٹنگیا ہووے۔ دس اج تائیں درد غریب ہو کے تیتھوں کجھ وی منگیا ہووے۔ اساں چائے ہتھیار تاں قسم خدا دی کوئی عذر بہانہ نہ ہوسی۔ ویکھیں تیرے جیہے وت بدمعاشاں دی نہ لت ہوسی نہ بانہہ ہوسی۔ لگا پڑ تاں ہک گل یاد رکھیں، بھویں تیرا یار گراں ہوسی۔ وت چاٹاں چوٹاں نہیں ہونیاں، بس کاسے وت ٹھاں ٹھاں ہوسی۔ توں جے کملیاں ملیاں لگدیاں نوں سدھرا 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 کے، وت لکھ تعظیم تے عزت کریندے تینوں گوڈیاں نال بہا کے۔ بالے بھجن دا فیض ڈھہی گیا ہی، ریہوں قدر اخیر ونجا کے۔ جینوں رب دے وانگ پجیندا وتے اونوں راضی درد بلا کے۔ تہاڈے حکم ارشاد تعمیل پئے ہوسن، کیوں نہ موت بھویں نزدیک ہو گئی۔ ساڈی ثابت قدمی دے چرچے سنسیں، جیڈی ہجر دی رات تاریک ہو گئی۔ اے عام انسان دا قول نہ سمجھیں، یاسین ای پتھر تے لیک ہو گئی۔ تہانوں مخلص تاں تسلیم کریساں، ساڈی جگر دے پیڑ جے ٹھیک ہو گئی۔ تینوں پن کے علاج کرایا ہا، بھاویں ٹھیک دیہاڑے ناسے۔ ساری زندگی جھڑکاں جھل جھل کے کیتے لفظ کراڑے ناسے۔ تیرے وانگوں ہسڑ کے غربت توں بوہے وسدے تاڑے ناسے۔ چلو درد مقدر ماڑے سہی، انسان تاں ماڑے ناسے۔ او جے تائیں نیت تے قائم رہیا ہے، مینوں ساہ توں شمس عزیز آئی۔ اوہدا پیار سنبھال کے انج رکھیا ہے، جیویں گل دا یار تعویذ آئی۔ اس عزت کیتی میرے جذبیاں دی، اونوں جے تائیں یار تمیز آئی۔ اس نیت وٹائی، میں وی انج سٹیا ہے، جیویں گھر کوئی فالتو چیز آئی۔ لگا بیٹھا ہے مالک مجمعیاں دا، کدے وگ درباری گئے نی۔ چلو اسی تاں غیر معیاری آسے، کدے سجن معیاری گئے نی۔ شک پوندا ہے اگلے ڈنگ نوں رہ، تائیوں چھوڑ بازاری گئے نی۔ ہن اپنیاں کیتیاں آپ توں جھل، ہتھ کھیڈ مداری گئے نی۔ شاہ جی او کدے نی بخت جنہاں دے سر تے کمزور سدیندا وتیاں۔ بے جرم نذیر دی غربت دی تذلیل کریندا وتیاں۔ میرا سجن عروج سوچیا کجھ نوں، دھکے سیت نوں دیندا وتیاں۔ او لوک سلام وی چھڈ نوں گئے، ضداں جنہاں پچھے لیندا وتیاں۔ ہتھ رکھن دی دیر آئی نبضاں دا، اکا ٹھیک خلل تھی گیا۔ بیمار جناب دے آون تے کجھ اونجے ہی ول تھی گیا۔ تیری دید دا دارو عام تاں نہیں، سکھی ہک ہک پل تھی گیا۔ توں پچھ گھنے راہ دے کے مسئلہ، وت تاں مسئلہ ہی حل تھی گیا۔ جتھے عزت نہ ہووے ککھ جتنی، اظہار دا کیہڑا فائدہ؟ تیں مننا ہی نہیں بیدار جدن، نروار دا کیہڑا فائدہ؟ ملے روون شام سویرے دا، اس پیار دا کیہڑا فائدہ؟ بندہ یار بنیندا ہے سکھ ملسن، تیں یار دا کیہڑا فائدہ؟ بھن چھوڑن ساز ویراگاں آلے، تیرا گاون گاونا چھوڑ دتا اے۔ متاں تیری عزت تے حلف آوے، تیرا ناں وی چاونا چھوڑ دتا اے۔ کدی توں تے میں کجھ لگدے ہاسے، تینوں یاد دیواون چھوڑ دتا اے۔ میری وجہ توں درد نہ راج کھسیوی، تیرے شہر اچ آونا چھوڑ دتا اے۔ اللہ اچے رنگ لئی ڈاڈھا چاڑھیا ہئی، اللہ راضیاں تے احسان اے۔ او ہاڑ دی وائی ای کڑمیاں نوں، جیہدا کوئی نہ وہم گمان اے۔ اونجے تھک پیا ہیں تاں کر سٹیا، سٹ گھتن دے درد اعلان اے۔ جیہڑی بانہہ ونج نپی ای دشمن دی، بندے موئے جتنا ارمان اے۔ سدا تلخ بلارے ٹھیک نہیں ہوندے، کجھ مٹھڑے بول ہی ہوندن۔ دروں وگدے سوہنے لگدے ہن، وچوں سکھنے ڈھول ہی ہوندن۔ ہر جا تے بخت نہیں کم آندے، قسمت وچ جھول ہی ہوندن۔ گل عزت دی ہوندی اے ارشد بھٹی، پیسے کنجراں کول وی ہوندن۔ ہتھیں سپ نوں آپ پلیندا وتیاں، کر اکھ پہچاݨ نہ سڳی۔ ݙینہوں رات بہایا اکھیاں تے، تاں وی یار پریت نہ تڳی۔ چلو نسل پݨائی اس کوئی ڳل نئیں، کم ظرف نوں سمجھ نہ لڳی۔ جیں تے ارشد ٻہوں اعتبار پیا کیتے، اوہو لڳدا کر ڳیا ٹھڳی۔ دے ساتھ وقت تاں دیندے دیندے ڳئے یکدم پلٹا کھا کے۔ جیہڑے سڄݨ بݨائے ہاں مچ نچ کے، ڳئے آخر ہار دیوا کے۔ کھٹی کائی نئیں ہوندی لڳدیاں دی، ݙٹھی ٻیٹھاں تن ازما کے۔ اڄ راہ سائیں سر تے ہتھ نئیں رکھدے، جنہاں چمی آہی پیر دی کھا کے۔ نواں سال مبارک اپݨی تھاں، میرا اپݨا محض خیال اے۔ کر جھلیا غور حیاتی تے، کجھ سوچ فکر دے نال اے۔ ہوندی ہر دی سوچ شبیر اپݨی، میرے ذہن اچ فقط سوال اے۔ نویں سال دا تحفہ زندگی چوں، گھٹ ہور ڳیا ہک سال اے۔ اوراں ویکھیں نہ جڑے ہوئے ہتھ میرے، تیرے پیر تے لائیں، تیری کھاݙی تے لائیں۔ بے تاب پیشانی موڈھیاں تے، ہݨے رکھ چھوڑاں یا ٹھہر کے لائیں۔ جبھ ترسی ودی ای بوسیاں دی، تیرے لباں تے لائیں یا زہر تے لائیں۔ ہکو جان حیات دی بچی ودی اے، دس تیتھے لائیں تیرے شہر تے لائیں۔ ہک پل اے ساڑ سواہ چا کیتئی، تیرے واسطے عام جئی ڳل آ۔ ہائی کل سرمایہ ظفر دا، لیندی جکھڑ تے بارش ٹالا۔ ساݙی نکی جئی ایس کائنات دے وچ پیا نبھدا ہر ہک پل آ۔ تیرے کاݨ آئی جھڳی ککھاں دی، ساݙے واسطے شیش محل آ۔ تیرا فون یا میسج ٹھڳ بازا، ہئی چنڳی بھلی رونق روح دی۔ تیری لاپرواہی توں شک پوندا ہے، رہی کائی نی لوڑ رجوع دی۔ میرے میسج تے رپلائی نوں کردا، تیری عادت اے ڈھول شروع دی۔ کراں کال تاں رستم آکھ چھڑینا، اتھے کائی نی سروس you the. دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا ڳئی تے توں نہ آیوں۔ بھیڑیا زندگی جیوݨ دے کاݨ ڈھئی آئی بݨ سزا ڳئی تے توں نہ آیوں۔ تیرے راہواں تے جند نماݨی روندی دھوندی تے سکدی رہ ڳئی۔ ویکھ اپݨی زیادتی کاوش، موت آ ڳئی توں نہ آیوں۔ فرعون وقت دا شہر پنارے، اسی وسدی کدݨ جاگیر ائیں۔ سانوں ݙٹھیاں ماضی یاد کریسیں، بھلے وقتاں دی تصویر ائیں۔ خیرات دے طور تے عابد ہس پاؤ، تیریاں اکھیاں دی توقیر ائیں۔ بکھ پیٹھی ہوئی کݨک تاں واپس لے لے، اساں کوئی عام فقیر ائیں۔ کہیں نوں کہیں دی چھک، کہیں نوں کہیں دی چھک، ہر کہیں چھک اچ ونڄݨا اے۔ سک سک کے کدݨ مٹا سڳدا ایں، جے خود مٹ سک اچ ونڄݨا اے۔ کر کر پرواز بلندیاں دی، بالآخر جھک اچ ونڄݨا اے۔ بھاویں 10 10 کوٹھیاں راز ہوون، پر قبر تاں ہک اچ ونڄݨا اے۔ ہک پل اے ساڑ سواہ چا کیتئی، تیرے واسطے عام جئی ڳل آ۔ ہائی کل سرمایہ ظفر دا، لیندی جکھڑ تے بارش ٹالا۔ ساݙی نکی جئی ایس کائنات دے وچ پیا نبھدا ہر ہک پل آ۔ تیرے کاݨ آئی جھڳی ککھاں دی، ساݙے واسطے شیش محل آ۔ کیتی میٹرک پاس تاں ونڄ کالج اساں قاسم داخلہ لیا۔ اتھے ویکھ ماحول عیاشی دا، ساݙا ذہن تبدیل ہو ڳیا۔ کالی پینٹ تے چٹی شرٹ پاوݨی، کئی روز معمول اے رہیا۔ بالآخر فیل دی ڈگری لے کے اوہا کالج چھوڑنا پیا۔ الحمدللہ سکھی ڈنگ پئے نبھدن، ہتھ انگت ریس توں دھو کے۔ ساݙا کے ڳیا اپݨی نسل پݨائی اے، ساݙا دشمناں نال کھلو کے۔ اوہدے پچھلے ڈنگ زندگانی دے، میرا دعویٰ نبھسن رو کے۔ جیہڑے بھونکن کتے سائیاں نوں، ذل مردن ہلکے ہو کے۔ تین شوق جو ہے بدمعاشیاں دے، میرا سڄݨ بندوقاں چا لے۔ جیہڑے ٻہوں پنج مار وسیب وچ ہن، اوہ بے شک نال ٹرا لے۔ ہک جھلی جئی ڳل میں رستم دی، کم اوسیا ذہن اچ پا لے۔ وݙے لوکاں نال چھکوا کے فوٹو، وݙا بݨدا ہے تاں چھکوا لے۔ تیرا شاکر شہر منافق اے، تیرا شاکر شہر منافق اے، نہ ولساں ول تیری وستی وچ۔ تماشا بݨی بے جرمی دی ݙیندی سزا، تیݙی کھل بݨ ڳئی۔